أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بات، بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 21واں پارا، سپارے دا رکوع 17واں، سورت دا نام سورہ احزاب، سورت دا رکوع پہلا۔ فی زمانہ اور معاشرہ کسی اچھے گھر دا بیٹی واسطے یا بیٹے واسطے اچھے گھر دا رشتہ میسر آ جائے تو اسی آنے کہ فلاں بڑا خوش نصیب ہے، او دی بیٹی دا رشتہ پڑھے لکھے گھرانے دے اندر دنیاوی مال و اسباب دے حوالے نال کاروباری فیملی اندر بڑے اچھے، بڑے نیک، بڑے مخلص، بڑے بہتر لوگ نے، بڑا خوش نصیب ہے اونا دی بیٹی دا رشتہ فلاں وال طے ہو گیا، اور واقعتاً ہی دنیاوی لحاظ نہ اگر دیکھا جائے تو کسی اچھے نسلی اور خاندانی گھر دے اندر اگر رشتہ طے ہو جائے تو بڑی خوش بختی اور خوش نصیبی ہے۔ میں قربان جاواں ان عظیم ہستیاں تو کہ جنہاں نو گھر میسر آیا تو محمد مصطفیٰ دا آیا صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام آپ علیہ السلام نے زندگی پاک دے اندر 9 یا 11 نکاح فرمائے نے۔ امت واسطے جو شریعت مقرر ہے، آپ نے فرمایا ایک مسلمان بیک وقت 4
خواتین نو اپنے نکاح دے اندر رکھ سکتا ہے؟ نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے آرڈر اور حکم نال بیک وقت 9 یا 11 نکاح فرمائے نے، اور او دے اندر بڑیاں حکمتاں پوشیدہ سن۔ بہت سارے لوگ ایسے نے جیڑے انہاں نکاحاں دی وجہ تو اللہ نے انہاں نو اسلام دی دولت نال مالا مال فرما دیتا ہے۔ پیغمبر علیہ السلام اے 9 نکاح جڑے آپ نے فرمائے نے، سب تو پہلا نکاح امہات المومنین چوں سب تو پہلے ساڈے اماں جان حضرت ماں جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، جنہاں نو خدیجہ بنت خویلد دے نام نال یاد کیتا جاندا ہے، او سیدہ خدیجۃ الکبریٰ نے کہ جنہاں دا نبی پاک علیہ السلام آپ نے پہلا نکاح حضرت ماں جی دے نال فرمایا۔ اللہ ساڈے اماں جان تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمائے۔ تو میں چاہنا اج دے اس خطبہ جمعہ دے اندر حضرت ماں جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا انہاں دی سیرت و کردار دے حوالے نال کچھ اپنی گزارشات اور معروضات تواڈی خدمت دے اندر پیش کر سکا۔ پہلے ایک بات ذہن نشین فرما لو کہ نبی پاک علیہ السلام دے نکاح وچ آنا ہی ایک بہت بڑا اعزاز ہے، اور اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اس اعزاز دا، اس تمغے دا، اس نسبت دا قرآن پاک دے اندر اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے النبی اولا بالمؤمنین، النبی اولا بالمؤمنین، پیارے پیغمبر تے پیغمبر علیہ السلام دی ازواج مطہرات دا تذکرہ، النبی اولا بالمؤمنین من انفسہم، نبی پاک علیہ السلام مومنہ دے نال خود انہاں دیاں جاناں نالوں بھی زیادہ تعلق رکھ دینے، یعنی نبی پاک نو اپنی امت نال اینا پیار ہے۔ بلکہ اگر انج کیا جائے کہ نبی پاک علیہ السلام نو اپنی امت نال اینا پیار ہے جنہ اینا نو اپنے آپ نال بھی پیار نہیں۔ اونا سانو اپنیاں جاناں نال پیار نہیں، اونا سانو اپنیاں جاناں دا فکر نہیں جنہ مصطفیٰ نو ساڈا فکر لگا ہے۔ اللہ اللہ، یہ ہوئی وجہ نبی پاک علیہ السلام فرماندے نے تسی دوڑ دوڑ کے نس نس کے جہنم دی طرف جان دے ہو، تے میں توانو پھڑ پھڑ کے پیشاں کھچنا ہوا پیا، میں توانو پیچھے ہٹا رہے۔ اور قرآن پاک دے دوسرے مقام تے اللہ ذوالجلال نے ذکر فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔
پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام مومنانہ بڑے حریص نے. ہرس کا دیے تما کا دے لالچ کا دے. اللہ جڑے جہنم دے کنارے پہنچے نے انہاں نو جنت دا حقدار بنا دے. اے عرشاں والے ربا جڑے تیری توحید تو دور چلے جا رہے نے اللہ انہاں نو اپنی توحید دی سمجھ عطا فرما. اللہ جڑے تیرے جنت تو دور نس دینے وے اللہ انہاں نو جنت دا داخلہ نصیب فرما. یعنی اے لالچ نبی پر نہ دولت دا نہ مال دا نہ عہدے دا نہ پیسیاں دا نہ دنیا دے سیم و زر دا. نبی نو ایک کوئی تم اللہ میری امت نو اپنے جنت دا حقدار بنا دے. ایتھے بھی اسے واسطے فرمایا اللہ فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسہم. نبی نو تواڈیاں جاناں نالوں بھی زیادہ تواڈے نال تعلق ہے. تے اگلی گل وا ازواجہ امہاتہم وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ. تے نبی دیاں ساریاں بیویاں مومنہ دیاں ماواں نے. کی پتہ لگا کہ ماں خدیجہ ساڈی اماں جان نے. سیدہ عائشہ مومنہ دی ماں ہے. حضرت زینب مومنہ دی ماں نے. حضرت پیارے پیغمبر دی ازواج مطہرات وچوں حضرت سودا مومنہ دیاں ماواں نے. حضرت حفصہ مومنہ دیاں ماواں چوں ام حبیبہ مومنہ دیاں ماواں چوں وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ. نبی دیاں ساریاں بیویاں مومنہ دیاں ماواں نے. اور ایتھے میں گزارش کریا کرنا وا اور دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں ماواں نو گالیاں بھی نہیں کڈی دیاں. ماواں تے تبرہ بازی نہیں کری دی. ماواں تے کیچڑ نہیں اچھالی دا. ماواں تے دوبٹے دی بھی حیا کرنی چاہی دیئے. وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ. نبی دیاں بیویاں تو اڈیاں ماواں نے. اور دوسرے مقام تے اللہ ذوالجلال والاکرام نے پیغمبر دیاں بیویاں دے اس منصب تے اعزاز نو انج ذکر فرمایا یا نساء النبی. ہے تے دنیا تے بڑیاں بڑیاں نیک بڑیاں بڑیاں متقی پرہیزگار عبادت گزار اللہ والیاں اور اللہ دی رضا دی خاطر مال بچے تن من دھن سب کچھ لٹان والیاں ہے. انہاں دا شان بھی بڑا ہے انہاں دا مرتبہ بھی بڑا ہے. پر قرآن نے کی آکھیا یا نساء النبی. اے میرے پیغمبر دیو بیویو جی رب دی کی آرڈر ہے. فرمایا لستن کا احد من النساء. تسی عام دنیا دیا عورتاں ورگیاں نہیں جے. تہاڈا شرف اے وے تہاڈا اعزاز. اور پھر گل ہوئی ہے اسی آنے فلاں عورت بڑی خوش نصیب ہے او فلاں شیخ الحدیث فلاں عالم دین فلاں خطیب او دے نکاح دے اندر آئی ہے. فلاں بڑی خوش نصیب ہے او وقت دے حکمران دی بیوی بنن دا انہوں اعزاز ملیا. فلاں بڑی خوش نصیب ہے او فلاں اللہ دے ولی دے گھر والی ہے. اور کاموں کی والے ہو انہاں دی قسمت تے نصیب تے مقدر دے کیا کہنے کہ جنہاں نو رب نے بستر دیتا ہے تے آمینہ دے لال دا دیتا ہے.
نبی دا بستر میسر آیا، اللہ ساڈیاں ماواں تے کروڑا رحمت نازل فرمانا۔ میرے بھائیو، میرے برادر، بہت بڑا اعزاز، اور سب تو پہلا نکاح نبی پاک علیہ السلام نے حضرت ماجی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے نال فرمایا۔ ماجی دی عمر اندر مفسرین نے کافی سارا اختلاف کیتا ہے۔ بعض نے کیا معروف جیڑیاں روایات نے کہ ماجی دی عمر 40 سال سی، نبی علیہ السلام دی عمر 25 سال سی۔ روایات دی اندر کافی اختلاف، بلکہ بعض نے تے یہ کہا کہ حضرت خدیجہ دا اس تو پہلا کتے نکاح نہیں سی ہویا، پہلا نکاح ہی نبی پاک علیہ السلام نہ ہویا۔ لیکن اکثر سیرت نگاراں نے لکھے ہے کہ اس تو پہلے 2 شوہر حضرت ماجی خدیجہ دی، یعنی 2 جگہ آپ نے نکاح فرمایا ہے۔ پہلا خامد بھی نکاح دے بعد کچھ عرصے بعد فوت ہو گیا ہے، اور دوسرا خامد بھی کچھ عرصے دے بعد فوت ہو گیا ہے۔ اور خدیجہ کون ہے؟ جنہوں مکے والے طاہرہ کیا کر دے سن۔ اس معاشرے دے اندر لوگ بتاں دے پجاری، ماں بہن تے بیٹی دی کوئی شرم تے حیا نہیں، شراب پینا ایک اعزاز، بتاں دی پوجا تے پرستش کرنا قوم دا شیوا۔ اس گندے ترین معاشرے دے اندر جے کسے خاتون نو لوگ طاہرہ دے نام نال یاد کر دینے تے معمولی گل نہیں۔ گل کی ہے؟ فرمایا میں جوڑ بڑا اچا جوڑنا ہے، میں ناتا بڑا اچا جوڑنا ہے۔ اور میں قربان جاواں، مکہ پاک دے اندر ہی نبی علیہ السلام نے 40 سال نبوت تو پہلا گزارے نے نا، اور آمنہ دے لال علیہ السلام نو لوگ صادق تے امین آکھیا کر دے سن۔ تو انہوں پتہ ہے کچھ لوگ ایسے ہوندے نے کہ کسے نام تو مشہور ہو جاندے نے، اصل نام دا انجی لوکاں نو گھٹ ود پتہ ہوندا ہے۔ مثال دے طور تے نبی علیہ السلام دے ایک صحابی نے حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ، نبی علیہ السلام نے ایک دفعہ سفر دے اندر ویکھیا کہ صحابہ نے انہوں نے سامان چکا دیتا، ذرا طاقتور ہوں گے۔ ایک صحابی آکھے یارا میرا بھی تھیلا چک لے، دوجے آکھیا میرا بھی چک لے، تیجے نے بھی چکا دیتا، ویکھو ویکھی جدھر نو ٹور پہ تے نبی علیہ السلام دی نظر مبارک پئی تے آپ فرماندے نے سفینہ ہی بن گئے ہیں، کشتی بن گئے ہیں، سارے دے سامان چک لے۔ حضرت سفینہ سبحان اللہ نام کچھ اور سی تے نبی پاک دی زبان پاک تو اے الفاظ سنے تے ساری عمر اپنے آپ نو سفینہ ہی اخوان دے رہے ہیں۔ نام دا عام لوگاں نو پتہ ہی نہیں سی، سفینہ دے نام نالی۔ تو نبی علیہ السلام پیارے پیغمبر علیہ السلام نو مکے والے صادق آندے سن، امین آکھیا کر دے سن۔ اچھا ادھر مصطفیٰ علیہ السلام معاشرہ وہ ہوئی ہے، ادھر نبی پاک علیہ السلام اس معاشرے دے اندر رہ کے صادق تے امین نے، اور اسے معاشرے وچ رہ کے ادھر سیدہ خدیجہ نو لوگ طاہرہ دے لقب نال یاد کریا کر دینے۔ میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام آپ چونکہ حضرت جناب ابو طالب دی کفالت دے اندر سن، باپ دی وفات تے آپ دے دنیا تے تشریف لے آؤں تو پہلا ہو چکی ہے۔ آپ دی عمر کو 6 سال دے قریب ہے جدوں پیارے پیغمبر علیہ السلام دی والدہ محترمہ بھی دنیا تو رخصت فرما جاندیاں نے۔ کوئی 8 سال دی عمر ہے نبی پاک علیہ السلام دے جدوں آپ دے دادا آپ بھی دنیا تو رخصت فرما جاندے نے تے جاندیا نا سردار
عبد المطلب یعنی آپ دے دادا محترم نے آپ دی باں جناب ابو طالب جو نبی پاک علیہ السلام دے چچا نے اونا دے حوالے کر دیتی پھڑا دیتی ابو طالب میرے اس یتیم دیاں تربیتاں بھی کرنیاں نے اس بچے دیاں تربیتاں تے پروشاں بھی کرنیاں تیریاں ذمہ داریاں نے سردار ابو طالب دی کفالت دے اندر نبی پاک علیہ السلام نے ہن ظاہر بات ہے کہ چڑھ دی جوانی دے بعد ساڑھے جو بھی ساڑھے معاشرے چ بھی بچہ ذرا سیانا ہو جائے تے ہن فکر ہوندی ہے پتر کو کم شم کریا کر کتے دکان پا لے کتے کوئی ملازمت اختیار کر لے کوئی کم شم کریا کر اے دنیا دا نظام رسم دنیا ہے میرے آقا علیہ السلام جوانی چڑھے نے عمر کو 22-24-25 سال دے قریب پہنچیے ہن چونکہ مکے دے لوگ اکثر تاجر پیشہ لوگ سن شام دی طرف مال تجارت لے کے جاندے ادھروں کچھ چیزاں لے کے آندے تے نبی پاک علیہ السلام بھی ارادہ فرمایا کہ ہن تجارت دی طرف سانو بھی کوئی گل کرنی چاہیے کوئی کام کرنا چاہیے ادھر نبی پاک علیہ السلام دا ارادہ تجارت دا ادھر بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا انہاں دی عادت سی چونکہ مکے دی مالدار ترین عورت خدیجہ سی بہت بڑی سرمایہ دار سی انہاں دا والد بھی بہت بڑا تاجر سی سرمایہ دار سی سیدہ خدیجہ الکبریٰ بھی کافی مال تجارت دے کے مختلف لوگانوں منافع تے یعنی اگر میرا مال تجارت لے کے جاؤ تے اینے فیصد منافع تواڈا ہوئے گا جی میں چل دے دنیا تے میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے سیدہ خدیجہ الکبریٰ نو پتہ لگانا تے مال تجارت دے کے انہاں نو بھیجن دا ارادہ کیتا پیغام بھیجیا کہ میں تانوں مال تجارت دے کے شام وال بھیجنا چاہنیاں مال میرا ہوئے گا لے کے تسی جاؤ گے تے جنہ میں دجیاں نو منافع دینیا او دے نالوں ڈبل منافع تانوں دیاں گی نبی پاک علیہ السلام تک پیغام پہنچیا آپ نے اپنے چچا جناب ابو طالب دینا مشورہ فرمایا طے ہو گیا کہ جناب مصطفیٰ مال تجارت لے کے شام وال جان گے بی بی خدیجہ نے اپنا غلام میسرہ نامی غلام مال دے کے نال غلام نو بھی پیج دیتا ہے اے دیاں حرکات و سکنات نظر رکھنی ہے میں قربان جاواں آقا مال تجارت لے کے ملک شام دی طرف قافلے نہ تشریف لے جاندے نے اور آقا جدوں واپس آئے نہ سامان ویچ کے جنہ منافع اگے آندا سی اللہ نے نبی پاک دی برکت نال ڈبل منافع عطا فرما دیتا ہے بی بی خدیجہ ہن ذاتی طور تے اے دے اندر دلچسپی لین لگ پئیاں ایڈا امانت دار بندہ ایڈا دیانت دار بندہ حالانکہ مکے دے بڑے بڑے سردار مکے دے بڑے بڑے رؤساء نے سیدہ خدیجہ نو پیغام نکاح بھیجے نے تے سیدہ نے سارے دے پیغام نکاح ریجیکٹ فرما دیتے نے لیکن ماں جی لب کی رہیاں سر ماں جی نو پیسیاں دی لوڑ کمی کوئی نہیں سی ماں جی نو دنیا دے سیم و زر دی کمی نہیں سی او تے کوئی مخلص انسان کوئی دیانت دار تے امانت دار انسان تلاش کر دیاں سن پئیاں تے رب العالمین نے او انسان عطا فرما دیتا ہے میں آج جی نے ایک سیرت دی کتاب دیکھ رہا سا ماں جی نو ایک خواب آیا خواب کیے آندیا نے بہت بڑا سورج تے او ٹردا آندا انسانی شکل ٹردا آندا تے میرے گھر وچ آ کے ٹھہر جاندا
تے پھر میرے گھر چو اودیاں شعاواں پوری دنیا تے پھیل گئی ہیں. لوکی دور دور تو آ رہے نے تے اس سورج دی زیارت کر دینے پہ. انہاں دا چچا زاد بھائی سی ورقہ ابن نوفل، اور ورقہ ابن نوفل دے متعلق نبی پاک علیہ السلام نے فرمایا کہ میں امید رکھنا ہے عیسائی مذہب دا سی، ویسے تورات انجیل دا عالم سی، اور آپ فرماندے نے میں امید رکھنا کہ ورقہ نے او جڑے الفاظ آکھے سے نا نبی پاک علیہ السلام جدو غار حرا والا قصہ سنایا تے ورقہ نے آکھے سی کاش میں اودوں تک زندہ رہاں جدو مکے والے توانو مار مار کے مکیوں کڈ دین گے تے میں تواڈا تعاون کراں. یہ تو نبی پاک نے فرمایا میں امید رکھنا کہ ورقہ بن نوفل نو اللہ جنت دا حقدار بنا دے. ورقہ ابن نوفل دے کول گئیاں، چچا زاد بھائی سی کہن لگی ورقہ اینجائیں دا خواب میں ویکھیا تے بڑا عجیب خواب ہے. ورقہ ابن نوفل مسکرا کے کہن لگے خدیجہ معلوم ہوندا ہے جو میں اپنیاں کتابیں چ پڑھیا آخری نبی دا ویلا قریب آ گیا ہے. جو میں اپنیاں کتاباں دے اندر پڑھیا آخری نبی دے ظاہروں دا ویلا قریب آ گیا، شاید قسمت تیرا ساتھ دے جائے. اور پھر حضرت ماں جی خدیجہ نے سمجھیا کہ جیڑا بندہ ایڈا امانت دار ہے، دیانت دار ہے، ہو سکتا ہے اللہ نے اے دے بیچی خیر رکھی ہوئے برکت. انہاں دی ایک سہیلی سی حضرت خدیجہ دی جدا نام سی نفیسہ. سہیلی دوست مخلص لب جاتے اے دے نالو وڈی گل نہیں کوئی. نفیسہ نو اعتماد لے کے نا تے ماں جی نے خواہش دا اظہار کیتا کہ اللہ جے موقع دے دے وے تے میں محمد نال نکاح کر لوں صلی اللہ علیہ وسلم. ماں جی دا پیغام نکاح پہنچیا. نبی پاک علیہ السلام نے اپنے چچا نہ مشورہ کیتا، رشتہ طے ہو گیا. چچا ابو طالب دے نال کچھ ساتھی برادری دے عائزہ و قارب نال لے کے اج نکاح واسطے تشریف لے گئے نے تے خطبہ نکاح جناب ابو طالب پڑھیا. فرمان لگے میں اللہ دا شکر ادا کرنا وا جن سانو حاجیاں دی خدمت دا موقع عطا فرمایا. میں اللہ دا شکر ادا کرنا جس رب نے سانو کعبے دا متولی بنا دیتا. میں اللہ دا شکریہ ادا کرنا جس رب نے سانو حاجیاں دی خدمت دا شرف عطا فرمایا. تے نال فرماندے نے گل سنو میں ایسے اپنے بھتیجے دا نکاح خدیجہ نہ کرن لگا جدے جیسا پورے مکے چ ہے ہی کوئی نہیں. میری برادری تو کیا کسی اندر بھی کوئی نہیں. میں قربان جا اور میں کہا کرنا اس موقع تے سردار عبد المطلب نے تے اے آکھیا کہ ساری برادری اندر، سارے خاندان اندر، سارے مکے اندر محمد جیسا کوئی نہیں. سردار صاحب نو مستقبل تے حالات دا پتہ نہیں سی، ورنہ اے کہنا چاہیے سی مکہ کیا مصطفیٰ جیسا مکے اندر کوئی نہیں. میں قربان جاواں مدینے چ کوئی نہیں. آمینہ دے لال جیسا پورے عرب چ کوئی نہیں، پورے عجم چ کوئی نہیں. اور ساڈا ایمان تے عقیدہ تے اے وے کہ آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے تے مصطفیٰ جیسا دجا کائنات وچ ہے ہی کوئی نہیں. صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے ہیں انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. اس جیسا ابو طالب کہہ رہے نے پورے مکے اندر کوئی نہیں. اے نہیں سی پتا اے دے ورگا پوری کائنات وچ ہی کوئی نہیں. حسن دے لحاظ نال آلہ
سیرت دا بھی آلہ تے بولو صورت دا بھی، سیرت دا بھی اس جیسا کوئی نہیں تے صورت دا بھی اس جیسا کوئی نہیں۔ یہ صورت ویکھا نا مصطفیٰ دی تے سونے نبی دا چہرہ 14ویں دے چند وانگو، سونے نبی دا چہرہ 14ویں دے چند وانگو، کالیاں نے زلفاں لٹکن ریشمی کمند وانگو، موسی مٹھاس والا آسیاں دی آس والا، موسی مٹھاس والا آسیاں دی آس والا، حسن دی پیاس والا، شربت سی کھنڈ وانگو، حیا دیاں کانا دوویں، حیا دیاں کانا دوویں، اے اوپر کمانا دوویں، حیا دیاں کانا دوویں، اوپر کمانا دوویں، تیوڑی بغیر متھا سی دند کھنڈ وانگو، لباں سی کٹائیاں ہویاں، لباں سی کٹائیاں ہویاں، نالی ملائیاں ہویاں، لباں سی کٹائیاں ہویاں، نالی ملائیاں ہویاں، لمی تے پاری داڑی دادے پابند وانگو، سیرت بھی آلہ تے صورت بھی آلہ۔ سردار ابو طالب نے نکاح پڑھا دیتا ہے، نکاح ہو گیا، رخصتی ہو گئی ہے، چونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام چچا دے گھر دے اندر رہندے سن تے سیدہ خدیجہ رخصت ہو کے ابو طالب دے ویڑے چلی گئی۔ بڑا چند دن یا بلکہ ایک ادھا دن نبی علیہ الصلوۃ والسلام نے محسوس فرمایا کہ ابو طالب دی گھر دی جگہ تھوڑی ہے اور بچے زیادہ نے، اولاد زیادہ ہے، اور پھر ماں جی خدیجہ دے وسائل بھی ہے سر، فوراً نبی پاک علیہ الصلوۃ والسلام نے علیحدہ اپنے رہن سہن دا انتظام فرمایا، الگ رہائش دا بندوبست فرمایا۔ میرا یہ عقیدہ اللہ دے فضل نہ کہ نبی نبوت دے بعد تے ساڈے واسطے نمونہ ہے ہی ہے نے، نبوت تو پہلا بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام عظیم انسان دی حیثیت وچ سن، اور اتھوں حضور نے ایک سبق دیتا ہے۔ جڑے والدین دی خواہش ہوندی ہے، خواہش تے خیر اچھی ہے، ایک منڈے دا بیاہ کیتا ہے انہوں نال ہی رکھنا ہے، دوجے دا کیتا ہے انہوں بھی نال ہی رکھنا ہے، تیجے دا کیتا ہے انہیں حدیث نال ہی رکھنا ہے، کٹھے ہی رکھنا ہے، انہوں وکھریا نہیں کرنا، وکھریا ادو ہونا ہے جدو ایک دوجے دا سر پاڑ کے وکھریا ہونا، ایک کوئی عقل مندی نے کیا یہ دلوں بہتر نہیں کہ بیٹے دا نکاح کرو، آن والی بیٹی بھی یہ چاہتی ہے کہ گھر میں ایتھوں ہی لڑائی شروع ہوتی ہے، وہ آندی ہے میں سردار ہاں، سس آندی ہے میں سردار ہاں، بی بی جڑی نمی آندی ہے وہ اپنا آپ وکھاندی ہے، تے اماں ہوری آندے نے بھی میری ہاتھ تھلے میرے انگوٹھے تھلے ہر شے ہونی چاہیے، ایتھوں آ کے حالات خراب ہو جاندے نے۔ عقل مند ماپے اگر حالات اجازت دے تو بچے دا نکاح کرو، فوراً انہوں آکھو اپنے الگ رہائش دا انتظام کر لے، وکھرے ہون گے ہس کے کدی تواڈے کول ہون گے، کدی ہس کے تسی انہاں کول جاؤ گے، تے جے لڑ جھگڑ کے وکھریا ہونا ہے تے ساری عمر نہ او چج نال بولن جوگا نہ او چج نال بولن جوگے۔ نبی پاک نے اپنے عمل تو اے بھی ثابت فرمایا، حضور نے علیحدہ رہائش اختیار فرما لئی صلی اللہ علیہ وسلم۔ ہن نبوت تو تقریباً 15 سال پہلے، یعنی اعلان نبوت تو 15 سال پہلے نبی علیہ السلام دا نکاح
حضرت ماں جی خدیجہ نہ ہویا تے سیدہ خدیجہ الکبریٰ نبوت تے بات تے چلو گل سمجھ آؤندی ہے نا، پر ماں خدیجہ میں تیری عظمت تو صدقے نبی نال نکاح کرن دے بعد ساریاں دولتاں میرے محبوب دیاں قدمیں چ رکھ دیتیاں نے، ساریاں دولتاں محبوب دے قدمیں چ ٹھیر کر دیتیاں نے، عرض کر دیا نے سونیو ہن اے دولتاں میریاں نہیں تواڈیاں بن چکیاں نے، ہن اے مال میرا نہیں اے مال تواڈا بن چکا ہے، جتھے جی کردا جے خرچ کرو، جدوں دل کردا جے خرچ کرو، جنوں جی کردا جے انہوں عطا کرو، اے میرا نہیں اے دولتاں تواڈیاں ہو چکیاں نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے پھر مال جوڑیا نہیں، دولتاں جوڑیا نہیں، اللہ دے راہ وچ خرچ کر دیا میرے آقا علیہ السلام زندگی گزار دینے پہ، پھر حالات نے پلٹا کھادا، دن گزر دیا تے پتہ نہیں نہ لگدا، تے میرے آقا علیہ السلام نے نبوت دا اللہ دے آرڈر تے حکم نال اعلان فرما دیتا ہے، اور او پہلی وحی جیڑی غار حرا دے اندر نبی پاک کو لائے، جناب جبریل نے انج میرے آقا نو بازوان دے اندر سمیٹیا تے فرماندے نے اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم۔ پیارے پیغمبر علیہ السلام تے وحی آگے، ماں جی خدیجہ تک بھی خبراں ہو چکیاں نے، جدوں ورقہ ابن نوفل دے کو لے کے گئی تے میرے آقا علیہ السلام نے جدوں آ کے فرمایا سی زملونی زملونی، خدیجہ میرے تے کو کپڑا پا دے، میرے تے کوئی چادر پا دے، سیدہ آپ پریشان تے ضرور ہوئیاں نے، اور گل ایک بڑی پیاری کیتی ہے، فرمان دیا نے کلا واللہ، دو قسمہ اٹھائیاں نے ماں جی نے، کلا واللہ لا یخزیک اللہ ابدا، میرے سرتاج گھبرایا جے نا، پریشان نہ ہویا جے، اللہ نے توانو تے خوبیاں ہی بڑیاں دیتیاں نے، مینوں اللہ ذوالجلال دی قسم ہے تواڈے چ جیڑیاں خوبیاں نے، انکا لتصل الرحم، تسی لوکاں نو توڑ دے نہیں، لوکاں نو جوڑ دے ہو، لڑائیاں پاندے نہیں، لڑائیاں مکان دے ہو، صلہ رحمی فرمان دے ہو، انکا لتصل الرحم وتحمل الکلہ وتکسب المعدوم۔ اے خوبیاں ماں جی نے گنوائیاں مصطفیٰ علیہ السلام دیاں، عقل مند بی بی سیانی دانا بیوی دا اے سب تو بڑا کردار ہوندا، اور سب تو اچھی خوبی کہ خامند کسی ویلے کو ماڑا موٹا پریشان ہویا بھی ہے تے انہوں حوصلہ دے بے، تسلی دے بے، کوئی نہیں تھی پھر کیڑی گل ہے، اللہ بہتر کرے گا، ایڈی پریشانی والی کیڑی گل ہے، یہ دینا کئی مسائل حل ہو جاندے نے، خامندیاں پریشانیاں کمی آ جاندی، تے جے خامند باہروں کو ماڑا موٹا پریشان ہو کے آیا، گھروں نے آ کے بیوی اگے اظہار کیتا ہے، انج ہو گیا تے بی بی اگے ہی کرما لی بے انہیں ہائے ہون تے مارے گئے پھر لٹے گئے، ساڑھے تے ہون پلے ہی ککھ نہیں رہ جانا، میں تے اگے ہی آندی سا خورے رات نو ساڑھے کوٹھے تے کالی بلی کیوں پھر دی، ایہو کچھ ہونا جے ساڑھے نا۔ عقل مند سیانی دنا بی بی اپنے خامندیاں کئی پریشانیاں سمیٹ لیندی ہے، اور اماں خدیجہ اللہ تیرے تے رحمت دیاں بارشاں نازل فرما۔
آپ پریشان ضرور نے لیکن اپنے شوہر نو پریشان ہون دیتا نہیں. اعلان نبوت ہو گیا. ہن سارا دن میرے پیغمبر لوکاں نو واز کردے نے تے شام نو جدوں گھر تشریف لے آوندے نے ادو سیدہ خدیجہ نبی نو حوصلے دیندیاں نے. پہلی خاتون ہے جنہیں مصطفیٰ دا کلمہ پڑھیا صلی اللہ علیہ وسلم. حضرت لوط علیہ السلام دی بیوی، حضرت نوح علیہ السلام دی بیوی، انبیاء دیاں بیویاں نے لیکن اسلام نصیب نہیں ہویا. سیدہ خدیجہ حضور نو پتہ لگا اعلان نبوت فرمایا تے سب تو پہلا آندیاں نے اشہد اللہ الہ الا اللہ کلمہ پڑھیا. نبی پاک علیہ السلام دی بیوی تے ہے ہی ہے سی ہن نبی دی صحابیہ بھی بن گئی ہیں رضی اللہ تعالی عنہا. اور کون؟ سیدہ خدیجہ جنہ اسلام دی خاطر اللہ دے پاک پیغمبر دی محبت دی خاطر بڑے دکھ ویکھے نے، بڑی آزمائشاں تے پریشانیاں ویکھیاں نے. مکے والیاں نے نبی پاک علیہ السلام نال سوشل بائیکاٹ کر دیتا ہے. کی کہن لگے نہ انہاں نال بولنا نہ انہاں کولوں مطلب لینا، حتیٰ کہ اے پیسیاں نال بھی چیز خریدن تے انہاں نو چیز نہیں دینے. آپے بھکھے مردے ساڈے تھلے لگن گے پر انہاں نو کملیاں نو پتہ ہی نہیں سی جیڑا حق دا دامن پھڑ لیندا ہے جدیاں نظراں جنت تے پہ جاندیاں نے. اے نکیاں نکیاں چیزاں انہاں دا رستہ روک نہیں سکدیاں. نگاہیں جن کی پڑ جاتی ہے مستقبل کے چہرے پر، نگاہیں جن کی پڑ جاتی ہے مستقبل کے چہرے پر، انہیں ماضی کے افسانوں کو دہرانا نہیں آتا. شیب ابی طالب دے اندر 3 سال پونے 3 سال میرے آقا علیہ السلام تے نبی دے گھر والے انہاں نو شیب ابی طالب دی قید اندر بند کر دیتا گیا. اور حضرت ماں دی خدیجہ خود فرمایا کر دیاں سن شیب ابی طالب اندر ساڈی حالت ساڈی کیفیت سے اسی درختاں دے پتے کھا کھا کے گزارا کریا کر دے، چمڑا پانی چ پیوں کے چوس چوس کے گزارا کریا کر دے ساں. تے 3 پونے 3 سال دے بعد جدو شیب ابی طالب دی قید وچوں میرے پیغمبر بار تشریف لے آئے نا، او ناز و نام دی پلی خدیجہ، او دنیا دی مکے دی مالدار ترین عورت خدیجہ، مکے دی سرمایہ دار ترین عورت خدیجہ، اللہ دی قسم سک سک کے ہڈیاں دا ٹانچہ بن گئی ہے، چہرے تے ہڈیاں ہی ہڈیاں نظر آ رہیاں نے. تے اللہ دیاں مرضیاں شیب ابی طالب چو باہر آئے تے نالی اللہ دی ملاقات دا وقت آ گیا. او سیدہ خدیجہ جنہوں اللہ نے اتنا شرف عطا فرمایا ہے میرے آقا دے کول ایک دن آ رہیاں ایجنا برتن دے اندر کچھ شے پھڑی ہے تے سیدہ آ رہیاں نے تے میرے آقا دے کول جبریل امین آئے آ کے عرض کر دینے سونیو او تو اڈی اہلیہ خدیجہ آ رہیاں نے کوئی کھان دا سامان لے کے آ رہیاں نے سونیو جدوں تو اڈے کول آئے اللہ دا بھی سلام آکھیا دے تے میرا بھی سلام آکھیا دے.
اللہ دا بھی تے میرا بھی سلام آکھیا جے تے نال خدیجہ نو جنت دے اندر موتیاں دے محل دی خوشخبری بھی دے دیا جے آج وہ دنیا دے دکھ اٹھا کے اس موتی محل دی تیاری کرنے واسطے ماں خدیجہ نے انج لگ دے ہن زندگی زیادہ وفا نہیں کرے گی اور میں تے تصور دی نظر چ ویکھ رہا سا چھوٹی جی عمر دی سیدہ فاطمہ پتا دے نا چھوٹے بچیاں نال ماپیاں نو بھی بہتا پیار ہوندا ہے تے چھوٹے بچیاں نو ماپیاں نال بھی نسبتاً محبت ہوندی ہے میرے آقا علیہ السلام دی چھوٹی جی عمر دی بیٹی فاطمہ انج ماں دے کول بیٹھیاں نے پتا دینا ماما تو بغیر بچیاں دا کون پرسان حال ہوندا ہے خصوصاً ماں تو بغیر بیٹیاں دی زندگی مشکل ہو جاندی ہے تے سیدہ فاطمہ انج اپنی امی جان دے سرانے بیٹھیاں ہون گیاں تے عرض کر دیاں ہون گیاں ابو جی ہاتھ چکو نا تواڈے چکیاں ہاتھاں دیاں رب لاجاں رکھ لیندے نے ابو جی دعا کرو ہاں اللہ ساڈی امی نو صحت عطا فرما دے اللہ ساڈی امی نو لمبی عمر عطا فرما دے میرے بھائی زندگی تے اوے جدا وقت بھی مقرر ہے جگہ بھی مقرر ہے سیدہ خدیجہ بالآخر دنیا دا سفر مکا جاندیاں نے آپ دنیا تو رخصت فرما جاندیاں نے یار ایک گل اگلی بھی ہے 4 دن سوکھے گزرے ہون 4 دن چج دے گزرے ہون اے زندگی پار بھی بندہ اپنے رفیق حیات نو نہیں بھلا سکدا پتہ جے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نبی پاک نو میں ہمیشہ ہی ویکھیا حضور علیہ الصلوۃ والسلام خدیجہ نو اکثر یاد فرمایا کر دے سن اکثر ہی خدیجہ نو یاد رکھیا کر دے سن جدوں گھر دے اندر قربانی دا گوشت بن کے تیار ہو جاندا تے میرے آقا فرماندے عائشہ پہلا سہیلا پہلا خدیجہ دیاں سہیلیاں تو اس گوشت دی تقسیم شروع کرنی ہے گھر دے اندر جے ہانڈی پک دی آپ فرماندے نے خدیجہ دیاں سہیلیاں دا تیار رکھیں ہانڈی چ پانی ذرا زیادہ پا لیں خدیجہ دیاں سہیلیاں وال بھی بھیجنا ہے ماں دیاں دیاں نے نبی پاک دیاں زندہ بیویاں تے مینوں اینا رشک نہیں کدی آیا جنا حضور دی فوت شدہ بیوی تے رشک آیا آندیاں نے میں ایک دن نہ ہی رہ سکی نبی پاک علیہ السلام تشریف فرمانے میں عرض کی تھی سونیوں مدتاں ہو گئیاں نے خدیجہ دنیا تو رخصت کر گئیاں نے تے سونیوں جدوں بیندے ہو خدیجہ خدیجہ ہی کر دے رہندے ہو تے میرے پیغمبر نے ایک ٹھنڈا ہوکا پریا لمبا سا کھچیا تے آپ فرماندے نے عائشہ تینوں نہیں پتا خدیجہ خدیجہ ہی سی عائشہ تینوں نہیں پتا خدیجہ خدیجہ ہی سی میں جدوں اسلام دی دعوت دا آغاز کیتا خدیجہ دیاں دولتاں نے مینوں تقویتاں دتیاں خدیجہ چو اللہ نے مینوں پتراں دا منہ ویکھنا نصیب فرمایا خدیجہ چو اللہ نے مینوں دھیاں عطا فرمائیاں خدیجہ دیاں دولتاں اسلام دے کم آئیاں میں سارا دن بے فکر ہو کے لوکاں نو واز نصیحت کردا تے شام نو جدوں گھر آوندا خدیجہ نالے میرے محبوب دے زخماں نو صاف کر دیاں نال عرض کر دیاں سرتاج پریشان نہ ہویا جے اللہ تہاڈیاں محنتاں نو ضائع نہیں فرمائے گا اور یار اگلی گل اینا یاد رکھ دے نبی پاک علیہ الصلوۃ والسلام ماں جی عائشہ خود فرماندیاں نے ایک دن اندر اسی بیٹھے سا نبی پاک علیہ السلام بھی تشریف فرمانے باہر
دروازے تے حضرت حالہ جیڑیاں حضرت خدیجہ دی بہن سی حالہ بنت خویلد آئیاں تے اونا دی عادت سی آواز دے کے دروازے تو اندر آؤندیاں اجازت مانگ دیاں باہر دروازے تے کھڑے ہو کے اونا اپنے مخصوص آواز نال آواز دیتی اجازت منگی تے نبی پاک علیہ السلام دوڑ کے جی میں بے ساختہ دوڑ کے تے نبی پاک دروازے تے آئے ویکھیا سامنے حضرت حالہ کھڑیاں نے تے آپ فرماندے نے اللہم حالہ اجویں اسی آنے ہیں نا او خدا یا اللہ اے تے حالہ ہے ایشا مینو انج لگیا جی میں میری خدیجہ ہی بول دیے پئی ماں جی فرما دیا نے ایک دن مدینہ پاک دے اندر اسی دوویں جی بیٹھے سا یعنی نبی پاک علیہ السلام ایک وڈیری جی عمر دی عورت آئی نبی پاک علیہ السلام او دے نال بیٹھے کافی لمبی گفتگو فرما رہے ہیں بڑی شفقت نال بڑی نرمی نال بڑی محبت نال نبی پاک علیہ السلام پوچھ دینے پہ گفتگو فرما رہے ہیں وہ بی بی جدو اٹھ گئی نا تے اماں جی فرما دیا نے میں عرض کی تھی سونےو اے بی بی کون سی بڑی شفقت نرمی نال پیش آ رہے سو آپ فرما دینے عائشہ اے مکے میری خدیجہ دی سہیلی ہوندی سی تے ساڈی گوانڈن ہوندی سی اے ساڈے گھر ہوندی سی خدیجہ اے دے نال بڑی محبت رکھ دی سی خدیجہ اے دے نال پیار بڑا کر دی سی کاموں کی والیو انج دیاں گلاں تے انج دیاں یاداں او دے متعلق بندہ رکھ دے جیڑا زندگی چ قدم قدم تے چیتا آوندا ہوئے زندگی چ قدم قدم تے یاد آوندا ہوئے میرے پاک پیغمبر علیہ السلام نے زندگی دے او وقت تے او دن تے او سال سیدہ خدیجہ نال گزارے نے جدو ہر پاسے پریشانیاں نے ہر پاسے مصیبتاں نے ہر پاسے دشمن دا خطرہ ہر پاسے دشمن دی طرفوں مصائب و آلام نے پر ماں خدیجہ نے اپنے محبوب شوہر دے نال اور پھر اپنے محبوب پیغمبر علیہ السلام دے نال ایسی وفا کی تیئے کہ دنیا قیامت دیاں دیواراں تک ماں خدیجہ دی وفا دے تذکرے تے چرچے کر دی نظر آئے گی اللہ آمنہ دے لال دی اے زوجہ محترمہ تے ساڑی اماں جان تے رحمت دیاں بارشاں نازل فرمانا اور سانو قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی چمل دی توفیق عطا فرمانا صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين